اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے، درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز بھائیو، بزرگو، احترام دے لائق میری اسلامی روحانی ماؤں بہنوں، الحمدللہ رمضان المبارک دا آج تیسرا خطبہ جمعہ ہے، تو اج دے اس عظیم خطبہ جمعہ دی اندر میں تساں احباب دے سامنے اس بات دا تذکرہ کرنا ہے کہ اپنے اللہ کے لیے قرآن کی تلاوت کر کے تو دیکھ، رمضان المبارک دا اور قرآن مجید دا آپس دے اندر بڑا ہی گہرا تعلق ہے۔ قرآن مجید نو اللہ ذوالجلال والاکرام نے رمضان دے مہینے دے اندر نازل فرمایا، اور یہ مہینہ بڑی عظمت تے شان والا ہے، جس دے اندر اللہ دا قرآن اترے ہے، اور یہ قرآن مجید ایک ایسی کتاب ہے، اللہ دا ایسا کلام ہے، دنیا دے اندر کوئی ایسی کتاب نہیں جنوں اس انداز دے نال پڑھیا جائے جس انداز نال اللہ دے قرآن نو پڑھیا جاندا ہے۔ بہت زیادہ کثرت دے نال اللہ ذوالجلال والاکرام دے قرآن دی تلاوت کیتی جاندی ہے، اور پھر کلام ایسی عظمت اور شان والا ہے، ایک دفعہ بندہ اللہ دے قرآن دی تلاوت کردہ تے کرن تو بعد دل اکتا نہیں جاندا، حالانکہ دنیا دی کتاب ہوئے
انہوں لکھن والا کوئی بڑا آلہ تو آلہ آدمی کیوں نہ ہوئے، بندہ ایک دفعہ پڑھدا تے دوبارہ اس لگن دے نال انہوں پڑھن نو جی نہیں کردا۔ لیکن ایک کلام، ایک ایسا رب دا کلام قرآن مجید ہے کہ جنوں بندہ پڑھدا ہے تو بار بار دل دے اندر ایک کشش پیدا ہوندی ہے کہ میں ان دی تلاوت پھر کراں، دوبارہ کردا تے پہلے نالوں بھی زیادہ اپنے اندر سکون اور لذت محسوس کردا۔ ایک کلام رب دا ہے ہی ایسا عظمت والا، اینو اگر بندہ دل لگا کے پڑھدا تے اللہ دے قرآن دی تلاوت دے نال بندے دے دل نو سکون ملدا، روح نو چین ملدا۔ قرآن دی تلاوت کرن دے نال بندے دا اپنے رب نال تعلق جڑ جاندا ہے۔ اللہ دے قرآن دی تلاوت کرن نال بندہ اے سمجھے کہ میں اپنے خالق تے مالک نال گلاں باتاں کر رہا۔ قرآن ایسی کلام ہے، اے سانو ہدایت دا درس دے رہی ہے۔ قرآن کلام ایسا حق اور باطل دا فرق کرنے والا کلام ہے۔ لوگوں، قرآن ایسا کلام ہے، اینو بندہ پڑھ دے تے بندے واسطے ہدایت دے رستے کھل جاندے نے۔ قرآن ساڈی ہدایت واسطے آیا ہے، قرآن ساڈی رہنمائی واسطے آیا ہے، قرآن رب دا آیا ہے، سانو توحید دا درس دین واسطے آیا ہے۔ رب دا قرآن آیا ہے، سانو پیغمبر دی سنت تو آگاہ کرنے واسطے آیا ہے۔ قرآن رب دا کلام آیا ہے، حج دا طریقہ دسن آیا ہے۔ قرآن رب دا کلام آیا ہے، حج دا حکم پیغام لے کے آیا ہے، روزیاں دا پیغام لے کے آیا ہے۔ اور قرآن ایسا کلام ہے، اللہ دی راہ وچ صدقہ خیرات کرن دا پیغام دے کے جا رہے ہیں۔ قرآن ایک ایسا کلام ہے، حضرات اے اپنے رب دا تعارف کرواندا ہے۔ قرآن ایسا کلام ہے، ماں باپ دی عزت احترام دا حکم دین واسطے آیا ہے۔ قرآن ایسا کلام ہے، اولاد دی تربیت دا حکم دے رہے ہے۔ قرآن ایسا کلام ہے، بے حیائی تو روکن دی آیات قرآن اندر، حق دا اعلان کرن دی آیات قرآن اندر، سچ بولن دی آیات قرآن اندر، جھوٹ تو باز رہن دی آیات قرآن اندر، میاں موت دا تذکرات قرآن اندر، جنت دوزخ قبر دا تذکرات قرآن اندر، میدان محشر دا تذکرات قرآن اندر، جنت دوزخ دا تذکرات قرآن اندر، رب کریم دے پیارے عرش تے کرسی دا تذکرہ تے او رب دے کلام دے اندر۔ اس واسطے لوگوں اللہ دے کرام نال جڑ جائیے، اللہ دے قرآن دی محبت اپنے دل اندر پیدا کر لئیے، اندیاں تلاوتاں کثرت نال کریا کر، قرآن پڑھتے ترجمے نال پڑھ، قرآن پڑھتے تفسیر نال پڑھ، قرآن پڑھتے اندہ ترجمہ جان کے پڑھ، پھر لذت آئے گی قرآن پڑھن دی۔ قرآن پڑھتا جائے گا، اللہ دل نو چین تے سکون عطا کرتا جائے گا۔ اگر قرآن نو سمجھ کے پڑھیا جائے، نماز اندر پڑھے، نماز دی لذت ود جائے۔ قرآن دی تلاوت اگر ترجمے نال کیتی جائے تے پھر انشاءاللہ اے قرآن ساڈے بنجر زمیناں نو آباد کر دے۔ حضرات آؤ ذرا اللہ دے قرآن تے غور فرما لو، اینو پڑھنا چاہیے،
قرآن تے رمضان دا بڑا گہرا تعلق ہے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان۔ اے رمضان و برکت والا، رمضان و شان والا مہینہ جن دے اندر اللہ ذوالجلال نے اپنے اس قرآن نو نازل فرمایا۔ اے جیڑا قرآن اللہ نے نازل فرمایا ساڈی ہدایت واسطے میرے رب نے اس قرآن نو نازل کیتا۔ اے جیڑا قرآن رب دا کلام آیا حق تے باطل دا سانو دسن واسطے آیا۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب حضرت محمد صلی اللہ علیہ وسلم عام دینم دے اندر بھی اللہ دے قرآن دیاں تلاوتاں بہت زیادہ فرماندے، لیکن رمضان دے مہینے اندر اللہ دے نبی بہت زیادہ ایک قرآن دی تلاوت کر دے۔ جناب جبریل علیہ السلام ہر روز اللہ دے پاک نبی دے نال رمضان دے مہینے اندر ہر روز میرے آقا دے نال دور کریا کر دے۔ ہر روز جناب جبریل میرے آقا دے نال اے کلام دا دور کر دے۔ اور یار اللہ دے نبی قرآن پڑھ دے رہے، رب دا نبی کیوں نہ قرآن پڑھ دا؟ اللہ فرماندے نے اتلو ما اوحی الیک من الکتاب، اتلو ما اوحی الیک من الکتاب۔ فرمایا میرے محبوبہ جیڑی بھائی دے ذریعے تیرے تے کتاب اتری ہے انہوں پڑھیا کر۔ پھر میں صدقے جاواں میرے پیغمبر انہوں پڑھ رہنے اے قرآن دی تلاوت فرما رہنے تے میں تے تُومی اے قرآن دی تلاوت کریے نا۔ اتلو ما اوحی الیک من الکتاب۔ اللہ دے نبی دے قلب وطر ہوتے مالک نے قرآن نازل فرمایا تے رب پھر فرما رہنے اندیاں تلاوتاں بھی کرنا سونیا انو پڑھیا بھی کر۔ تے میرے محبوب علیہ السلام اپنے صحابہ دے اپنی امت والیانو بھی اے قرآن پڑھن دی تعلیم دے کے گیا۔ نبی پاک علیہ السلام دے صحابہ فرماندے نے اسی پہلے ایمان لے آندے، ایمان لے آن تو بعد پھر اسی اللہ دے قرآن دی تعلیم حاصل کر دے تے جدوں ایمان تو بعد اسی اللہ دے کلام نو پڑھ دے سن، رب دے قرآن دی تعلیم حاصل کر دے سا۔ اے قرآن دی تعلیم تے وجہ نہ ساڈا ایمان اور زیادہ مزین ہو جایا کردہ۔ پتہ لگیا بندہ قرآن پڑھ دے ایمان دی حالت اندر انو جان کے تے کلنو سکون تے چین مل جاندہ ہے۔ الذین یذکرون اللہ، الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض۔ اے قرآن بھی رب دا ذکر جے تے اللہ فرماندے نے میرے ذکر نو، میرا ذکر ہر حال اندر
ذکر کریا کرو میرا ذکر ہر حال دے اندر کھڑا ہے تے تاوی میرا ذکر کر بیٹھا ہے تے تد بھی میرا ذکر کر لیٹے ہیں تے تد بھی میرا ذکر کر اللہ تیرا ذکر کرنگے اللہ تیرے کلام دیاں تلاوت کرنگے اللہ تیرے قرآن نو پڑھنگے تے کی ہوئے گا فرمایا اللہ بذکر اللہ بذکر اللہ تطمئن القلوب فرمایا میرے ذکر دے نال تواڈے دلاں نو اطمینان مل جائے گا میرا ذکر کرو گے تے میں رب تواڈے دل نو سکون عطا کر دیواں گا جیڑا بندہ ہوندا ہے نا میں بے چین رہنا دن رات میریاں پریشانیاں نہیں مکدیاں او میرا بھائی تے میری ماں بیٹی اللہ دے قرآن دی کثرت نال تلاوت شروع کر لو اللہ اندے دل دیاں ساریاں پریشانیاں دور کر دے گا اللہ اندے دکھ تے درد اپنے قرآن دی برکت نال مکا دے گا میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے او لوگو ایک کلام ایسا جیڑا بندہ قرآن دا ایک حرف پڑھدا ہے قرآن دا ایک حرف دی زبان تو نکل دا تے اللہ ایک حرف دے بدلے ایک نیکی عطا کر دا اور وہ ایک نیکی نو اللہ 10 گنا زیادہ کر دا حرف ایک پڑھ دا اللہ 10 نیکیاں عطا کر دیندہ ہے آپ فرماندے نے الف حرف لام حرف میم حرف بندے نے اپنی زبان تو پڑھے الف لام میم اے 3 حرف نے انہیں پڑھیا زبان تھک دی نہیں تے دماغ اگدا نہیں فرمایا انہیں الف لام میم پڑھ لیا تے اللہ ذوالجلال والے کرام دے عمل نامے دے اندر 3 نیکیاں درج فرما دیندہ ہے الف لام میم قرآن دے 3 حرف زبان تو ادا کی تے میرا رب ان دی کتاب دے اندر ان دے عمل نامے دے اندر 3 نیکیاں درج کر دیندہ ہے فرماندے نے الف تے لام میم الف تے لام میم حرف 3 نے پڑھ دے ویو جیڑے صاحب یقین نے آکھی ہے سانو کملی والے امین نے نیکیاں تھی دفتر لکھ دا الہیہ ایک ایک حرفوں دادا ایک ایک حرفوں دادا نیکیاں نے مل دیاں اندیاں نے دور جو جو سے آئیاں نے دل دیاں تے جنت دیاں حوراں نالے ویکھ کے نکھل دیاں مولا نے قسمت ساڑی چنگی بنائی چٹھی آسمانو احمد کھول کے کن سن لے میری بہنی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ تو لے نانی اس جہان اتے آئے اس جہان اتے بیٹھ نہیں
रहना नी शायद अज कल मौत शायद अज कल मौत सारे उत्ते आई आ चिट्ठी आसमान अहमद आ कुरान दियां तिलावतां मेरे ते तुहाडे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे प्यारे जानेसार हजरत उसैद बिन हुजैर रजी अल्लाह तआला अन्हु फरमांदे ने एक रात मैं अपनी हवेली दे अंदर मेरे ऊंठां बकरियां दा वाड़ा ते मैं अपनी हवेली दे अंदर रात दा टाइम ते मैं नमाज दे अंदर कुरान दी तिलावत शुरू कर लेना अल्लाह करे साडे दिलों दे अंदर कुरान पढ़न दा शौक पैदा हो जाए अल्लाह दे कुरान दी तिलावत दा ज़ौक़ पैदा हो जाए उसैद बिन हुज़ैर रज़ी अल्लाह तआला नु फरमांदे ने मैं रात नू कुरान पढ़न लग पिया ते सूरह बकरा दी मैं तिलावत शुरू करना बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अलिफ लाम मीम ज़ालिकल किताबु ला रैब फ़ीहि हुदल लिल मुत्तक़ीन अल्लज़ीना युमिनूना बिल ग़ैबि व युक़ीमूना स्सलाता व मिम्मा रज़क़नाहुम युनफ़िक़ून वल्लज़ीना युमिनूना बिमा उनज़िला इलैका व मा उनज़िला मिन क़ब्लिक व बिल आखिरति हुम युक़िनून उलाइका अला हुदम मिर रब्बिहिम व उलाइका हुमुल हज़रत उसैद बिन हुज़ैर फरमांदे ने मैं सूरह बकरा दी तिलावत शुरू करना मैं पढ़दा जाना तिलावत करी जाना ते मेरे करीब मेरा एक कोड़ा बजिया होया मैं कुरान पढ़ना कुरान दी तिलावत करना मैनू नहीं पता वो मेरा कोड़ा जेड़ा उछलना शुरू हो जाता है मैं तिलावत बंद करना ते घोड़ा भी रुक जाता है मैं फिर तिलावत शुरू करना ते घोड़ा फिर उछलना शुरू कर देंदा मैं बड़ा परेशान हो गया मेरा बेटा कोल याहिया लेटिया होया ते मेरे दिल दे अंदर खदशा आया मत घोड़ा किधरे लत मारे ते मेरे बेटे नू नुकसान न पहुंच जाए पर ये बड़ी अजीब बात है कुरान पढ़ना ते घोड़ा उछलदा कुरान दी तिलावत रोकदा ते घोड़ा भी रुक जांदा आखिर मैं सुबह ना रात इंजी बीत जाती है अल्लाह दे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल मैं आया ते रात दा सारा वाकया मैं अल्लाह दे पाक नबी नू बयान कर देना वा ते आका पता की फरमांदे ने ए इब्ने हुज़ैर तू पढ़दा रहिंदा इब्ने हुज़ैर तू कुरान पढ़दा रहिंदा अल्लाह दे नबी बेटे याह्या दी वजह नाल डर पिया किधरे घोड़ा लत ना मार देवे ते मेरे आका फरमांदे ने ओ उसैद बिन हुज़ैर परवानिया पता ही जेड़ी तैनू रोशनी नजर आ रही सी ना जेड़ी तैनू साहिबान ते चिराग नजर आ रहा सन तू कुरान जमीन ते पढ़ रहा से ते रब दे फरिश्ते मलाका आसमान तो आके ते तेरी जबान विचों रब दा कुरान पे सुनदे सन कुरान तू पढ़ रहा से ओए नसीबा वाला ओ बंदा जेड़ा कुरान पढ़दा ते कुरान सुनदा ओ बड़ा बदनसीब बंदा जेड़ा कुरान तो दूर जांदा सुनन तो भी दूर जांदा कमलिया तू नहीं सुनेगा
گا رب فرشتیاں نو بھیج دے گا میرا بندہ قرآن پہ پڑھدا ہے جا کے میرے بندے دی زبان وچوں میرا قرآن سن کے آ جایا جے میرے آقا فرماندے نے اسید بن حضیر جدوں تو قرآن پڑھ رہا سے سورہ بقرہ دی تلاوت کر رہا سے فرشتے تیرے قریب قریب آ کے اللہ دے قرآن دی تلاوت سن دے سر تو تلاوت بند کر دا تے کوڑا بھی اس واسطے کھلو جاندہ فرشتے ذرا دور ہو جاندے فرمایا ابن حضیر تو قرآن پڑھ دا رہندہ رات گزر جاندی اے جڑے آسمان تو ملائکہ رب دے فرشتے آئے سر تو ساری رات قرآن پڑھ دا اے ساری رات فرشتے قرآن سن دے رہندے دن جڑ جاندہ تے ہر آکے نہ فرشتے آندہ دیدار کر لیندی سبحان اللہ او لوگوں قرآن کیسی گلا امنو پڑھ کے تے ویکھنا پڑھن والے دا قرآن جدوں پڑھ دے تے فرشتے سن دینے فرشتے کن لا کے سن دینے ایتے صحابی رسول ہے میں صدقے جاواں میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اینج ایک دن تشریف فرمانے تے میرے آقا فرما دینے میرا عبداللہ کتھے وے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ نو میرے آقا آواز دے دینے اے پیارے عبداللہ جی اللہ دے مبی میں حاضر میں صدقے جاواں سونیا میں حاضر فرمایا عبداللہ ذرا قریب آجا واہ پیارے عبداللہ تیرے مقدران دا کیا کہنا میں ترسا نبی دے دیدارنو تسی ترسو پیغمبر دے دیدارنو میرے نبی آپ بلا رہنے عبداللہ میرے ذرا قریب آجا ایوی قرآن دی برکت ہے عبداللہ قریب آ جام دینے تے آقا فرمام دینے اے عبداللہ جی اللہ دے نبی حکم فرماؤ فرمایا عبداللہ میرے کول بہ جاتے آج میں نو رب دا قرآن ہی پڑھ کے سنا دے آج میں نو رب دا قرآن ہی پڑھ کے سنا دے کنا ذوق ہے کنا شوق ہے اللہ دے قرآن دی تلاوت کنی دل لگی ہے رب دے کلام دے نال میرے آقا فرما دینے عبداللہ میں نو اللہ دا قرآن ہی پڑھ کے سنا دے حضرت عبداللہ کو عرض کر دینے محبوب جی ایک قرآن اللہ نے تواڈے اتے نازل فرمایا سونیا تسی پڑھو تے میں تواڈے کول بہ کے اللہ دا قرآن سنا پڑھو تسی تے سنا میں میرے آقا نے پتہ کی واجدہ مولوی ہوندا اونے کتھوں اپنے شاگردوں کہنا ہے یار میں تینوں روز پڑھانا اج میرا دل کر دے تو پڑھ کے میں سن لواں اپنی توہین سمجھ دے پیر اپنے مرید کولوں قرآن سنن دی توہین سمجھ دے اج دا مولوی اپنے شاگرد کولوں استاد قرآن سننا میاں توہین سمجھ دے اوے میں صدقے جاواں او پیغمبر دی اعلیٰ تعلیم تو اعلیٰ اخلاق کو آقا فرماندے نے عبداللہ مینوں رب دا قرآن سنا اگو شاگرد بھی بڑا آلہ ہے آندہ سونیا تسی پڑھو تے میں سنا تے میرے آقا نے پھر کی فرمایا عبداللہ اے تے دل دی گل اج میرا دل کر دے کہ میں رب دا قرآن تیری زبان وچوں سن لواں حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ نا میرے آقا دے سامنے ادب نال بہ جاندے نے قرآن دی تلاوت شروع فرماندے نے جناب عبداللہ دا قرآن نال لگن بڑی قرآن نال محبت بڑی قرآن نال پیار بڑا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دے متعلق آمدہ جدو اللہ کریم
نے نبی پاک دے سورہ الرحمن نازل فرمایا. سورہ الرحمن سارا قرآن ہی موتیاں دی لڑی ہے، پر صدقے جاوا سورہ الرحمن دا حسن کچھ رب نے اپنا ہی بنا دیتا ہے. اے سورت اللہ کریم نے میرے پیغمبر اتے نازل فرمائی، آقا نے صحابہ نو پڑھ کے سنائی، ان دل کے ذوق آیا، صحابہ دے دل اندر ایک شوق آیا. ایڈی پیاری قرآن دی سورت ادری ہے تے دل کر دے اے قرآن دی سورت بیت اللہ وچ پڑھی جائے، اللہ دا کلام اللہ دے گھر دے کول پڑھیا جائے. پر مکے دے کافر بڑے سخت نے، مکے دے مشرک بڑے پتھر دل نے، اے قرآن نہیں پڑھن دیندے. میں صدقے جاواں جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آندے نے، اوے ساتھیو پریشان نہ ہویا جے دل ہوئی ہے تے ایک قرآن دی سورت دی میں جا کے تلاوت کرنا بیت اللہ دے کول اے قرآن دی سورت میں پڑھ کے آنا. صحابہ کہندے نے او پیارے عبداللہ تیری عمر تھوڑی ہے، اے بڑے سنگ دل نے، تو قرآن پڑھے گا اے پڑھن نہیں دین گے، تو قرآن پڑھے گا اے ڈانٹن گے. فرمایا کوئی گل نہیں، محبت نہ قرآن نال. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیت اللہ دے وچ آ جاندے نے تے بیت اللہ سامنے وے او کیسی محبت کیسی لذت آ رہی ہوئے گی پڑھن دی. جدو اللہ دا گھر ہوئے نماز بندہ مکی مسجد وچ بھی پڑھدا ہے، نماز بندہ الفتح مسجد وچ پڑھدا ہے، دوسریاں مسجداں دے اندر بندہ 5 وقت دی نماز دے ادا کردا ہے. پر یارو ذرا سوچو تے صحیح نا، جنوں اللہ نصیب وچ بیت اللہ وچ نماز پڑھنا کر دے وے، فجر دی نماز بیت اللہ وچ اللہ توفیق دے دے، اللہ دا گھر سامنے ہوئے، ان دی نماز دی لذت کیا ہوئے گی. جنوں مسجد نبوی دے اندر امام نماز دا موقع رب دے دے، او نماز پڑھ دے، ان دی نماز دی لذت کیسی ہوئے گی. ادھر نماز پڑھ دے عرش والے رحمان دی، ادھر خیال تے آندہ ہوئے گا آج جتے میں کھلوتا شاید تے میرا پیغمبر بھی کھلو گے نماز پڑھدا ہوئے، لذت پیار ود جائے. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ حرم پاک بیت اللہ سامنے وے تے پڑھ دے نے بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام.
جناب حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ پڑھ دے پین رب دا کلام ادھروں مکے دے کافر آندے نے اوے عبداللہ رک جا اے پڑھنا بند کر دے اے تلاوت بند کر دے کافر روک دینے عبداللہ روک دینے کافر ٹوک دینے پیارے عبداللہ پرواہ نہیں کر دے اور قرآن دا نشہ ہی ایسا ہے اللہ دی قسم بندہ سولی تے چڑھیا ہوئے تے جنوں نشہ قرآن دا لگیا انہوں اپنی موت دا فکر کوئی نہیں ان دی زبان تو جاری ہے تے قرآن دی تلاوت ہی جاری ہے نشہ ہی رب نے ایسا لایا مکے دے کافر پتھر مارن لگ پیندے نے آئے میرے عبداللہ میرے نبی دا پروانہ پتھر کھائی جاندہ ہے قرآن پڑھی جاندہ ہے پتھر کھائی جاندے نے قرآن دی تلاوت کری جاندے نے میرے عبداللہ نے بڑے پتھر کھا دے جسم زخمہ چور ہو گیا صحابہ نے بے گیا تے آمدے نے عبداللہ تینوں کیا سینہ ایک کافر بڑے سنگ دل نے قرآن نہیں پڑھن دیں گے بیت اللہ کو اللہ دا کلام نہیں پڑھن دیں گے حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ پتہ ہے کی آمدے نے اور میرے ساتھیوں رب دا شکوہ نہیں کیتا اے نہیں آکھیا اللہ میں تیرا قرآن پڑھا اے مینوں پتھر مار جان بلکہ کی فرماندے نے حضرت عبداللہ آمدے نے میرے ساتھیوں قرآن تے پہلے بھی پڑھدا سا تلاوتہ پہلے بھی کردا سا پر اج پتھر کھا کے جیڑا مزہ قرآن پڑھن دا آیا پہلے آیا ہی نہیں سی سبحان اللہ اے نیو حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ میرے آقا فرماندے نے عبداللہ پڑھ قرآن عبداللہ تلاوت کر قرآن دی سورہ بقرہ دی سورہ نساء دی تلاوت شروع کر لئی پڑھن لگ پیندے نے حضرت عبداللہ فرماندے نے میں ادب نال نظر نیویاں کیتیاں نے میں قرآن پڑھن لگ پیا اللہ دے نبی سن دے جا رہے نے تے پڑھ دیا جدو میں اس آیت پہنچیا نا وَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ شَهِيدًا وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَؤُلَاءِ شَهِيدًا دے اندر آخرت دا ذکر آ گیا تے میرے آقا دے دل دی کفیت کیسی ہو گئی ہے اے اے دی آواز کان وچ پہنچ دی ہے تے میرے آقا دی آنکھاں دے سامنے میدان محشر دا منظر آ جاندا ہے آقا فرماندے نے اے عبداللہ بس کر دے اے عبداللہ اے میرے پیارے عبداللہ بس کر تلاوت بند کر دے حضرت عبداللہ فرماندے نے میں تلاوت بند کی تھی اپنی نظرہ چک کے اپنے نبی دے چہرے تے لگائیاں میں کیوے نہ پہلے پڑھی جامدہ سا میں تے نبی دا چہرہ ہی نہ ویکھیا ان جدوں آقا فرمایا بس کر میں نبی پاک دے چہرے تے نظرہ ماریا وینا کیا میں قرآن پڑھ رہا سا آقا قرآن سن رہے سن تے روئی جا رہے سن میرے نبی قرآن دی تلاوت سن کے روئی جاندے نے آنسو بہائی جاندے نے نبی قرآن سنے صحابی قرآن پڑھ دے نبی قرآن سن دے سن کے بھی اللہ دے نبی روئی جا رہے نے پھر ایک موقع آیا میرے آقا فرماندے نے ابئی جی اللہ دے نبی حضرت ابئی بن کا بہت بڑے قاری قرآن اللہ نے
بڑی آواز عطا، یہ بھی رب دی عطا ہے۔ اور بندہ سونا بھی ہوندا ہے لیکن آواز پیاری نہیں، بندہ رنگ دا کالا ہوندا ہے لیکن رب انہوں آواز پیاری دے دیندا ہے۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ بہت پیارے کاری، آواز اللہ نے بڑی پیاری عطا فرمائی ہے۔ تے میرے آقا فرماتے نے اے ابی جی، اللہ دے نبی فرمایا ابی اج مینوں رب نے آکھیا ہے، ابی اج مینوں رب نے آکھیا ہے کہ میرے ابی نو میرا قرآن پڑھ کے تو سنا دے۔ اللہ دے نبی تے روز ہی قرآن سے آبا نو سنا دے، پر حضرت ابی دی شان دا کیا کہنا، عظمت مقام دا کیا کہنا۔ آقا فرماندے نے ابی اج رب نے مینوں تیرا نام لے کے کیا ہے کہ میرے ابی نو میرا کلام تسی پڑھ کے سناؤ۔ جدوں آ گل سنی نا حضرت ابی خوشی وچ آ جاندے نے تے گل نو پھر دہرایا، آندے نے سونیا میرے رب نے توانو میرا نام لے کے آکھیا ہے، میرے رب نے میرا نام لے کے توانو کیا ہے۔ تے میرے آقا فرماندے نے ہاں ابی رب نے تیرا نام لے کے آ گیا۔ ادھر میرے آقا نے فرمایا ابی رب نے تیرا نام لے کے آ گیا، تے ابی خوشی وچ آ کے رونا شروع ہو جاندا ہے۔ ابی خوشی وچ آ کے اکھاں وچوں آنسو نکلا لگ پے، ہائے میرے اللہ میں ایڈیاں قسمتاں والا کہ رب عرش تے بیٹھ کے مینوں یاد پہ کردا ہے، رب عرش تے بیٹھ کے میرے تذکرے کری جاندا ہے، رب میرا نام لے کے نبی پاک نو کہہ رہے ہیں۔ تے میرے آقا دے سامنے حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ انج بہ جاندے نے تے میرے پاک پیغمبر رب دے قرآن دی ایک سورت دی تلاوت شروع کر دینے، بسم اللہ الرحمن الرحیم لم یکن الذین کفروا من اہل الکتاب والمشرکین منفکین حتی تأتیہم البینہ۔ میرے نبی سورت پڑھ رہے آقا پڑھی جاندے نے تے ابی سن کے روئی جاندا ہے، اوتھے حضرت عبداللہ پڑھی جاندے نبی روئی جاندے، ان نبی قرآن دی تلاوت کری جاندے نے تے ابی پیارا روئی جاندا ہے۔ اوے دوستا تو تے میں سوچنا قرآن اسی بھی پڑھنے ہاں پر سانو تے رون نہیں آندا، قرآن اسی بھی پڑھنے ہاں ساڈیاں اکھاں کدے گلیاں نہیں ہوندیاں، آمیاں فرق ہے میں پڑھا تے سوچ کے نہ پڑھا، میں پڑھا تے غور کر کے نہ پڑھا، تو پڑھے تے قرآن تے غور کر کے نہ پڑھے، نبی پڑھے تے ترجمہ جان تے پڑھے۔ میرے نبی نو پتہ ہے قرآن کی کہہ رہے ہیں، صحابہ پڑھ دے تے قرآن نو جان کے پڑھ دے کہ قرآن سانو کہہ کی رہا ہے۔ اگر یہ کوئی کیفیت میری تیری بن جائے، قرآن پڑھ دیا تے لذت ود جائے، دل نرم ہو جائے، اور قرآن تڑپا کے رکھ دے وے، قرآن روا کے رکھ دے وے۔ قرآن اج بھی کلام تے او کوئی ہے جنوں نبی پڑھ دے تے رو پیندے۔ صحابی فرماندے نے اللہ دے پاک پیغمبر قرآن پڑھ دے نماز پڑھ دینا تے نہ خوف تاری ہو جاندا۔ اللہ دے پاک نبی دے سینہ مبارک وچوں انج سسکیاں دیاں آوازاں سنائی دیندیاں جویں چکی چلان والا چکی چلاندا تے چکی آوازاں دیندی۔ میرے نبی دے سینے وچوں اللہ دے خوف نال سسکیاں دیاں آوازاں
نکل دیاں فرماندے جویں ہانڈی پک دی ابالے کھاندی آوازاں دیندی ہے اللہ دے پاک نبی دے سینے دے وچوں اس طرح رون دیاں اس طرح سسکیاں دیاں آوازاں نکل جاندیاں او میرے ویر قرآن پڑھیا کر تے پوری توجہ نال پڑھیا کر اج وجہ کی ہے اسی پڑھنیا تے اثر کیوں نہیں ہو رہا نبی قرآن پڑھ دے تے رو جاندے ابو بکر قرآن پڑھ دے تے آنسو گرا لیندے عمر فاروق قرآن پڑھ دے تے رو پیندے میرا عثمان قرآن پڑھ دا اکھاں وچوں آنسو گرا لیندا میرے علی قرآن پڑھ دے تے رو پیندے ابو بکر دیو نرم دل جے لوگو میرے نبی دا پیارا وزیر میرے نبی دا پیارا ساتھی آئے نبی دی زبانوں جنتیاں بشارتے پان والے حضرت ابو بکر کو رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے اندر ایک چھوٹی جی مسجد بنائی اوتھے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ رب دے قرآن دی تلاوت اچھی آواز نال کر دے میرے رب دے قرآن نو اچھی آواز نال پڑھ دے مکے دے کافر تے مشرک میرے پاک نبی کو لائے آمدے نے محمد ابو بکر نو ذرا منع کر دے ابو بکر نو روک دے آجیری کلام آنے تے میرے تے اتری ہے اینو اچھی نہ پڑھے اینو پڑھنا تے آہستہ پڑھے آقا فرماندے نے ابو بکر اپنے کار پڑھ دے تو انو نقصان کی ہے کہ مکے دے مشرک دے کافر پتہ ہی آمدے کین ہے آمدے نے محمد ابو بکر اپنے گھر اللہ دے کلام نو پڑھ دے کتاب نو پڑھ دے تے پڑھ دا ایسے انداز نالے ساڑیاں بیویاں ساڑیاں عورتاں تے بچے رو لگ پیندے نے او لوگوں قرآن دی تاثیر ہی ایسی ہے یہ تے کافر سن دے تے رو پیندے کافران دیاں عورتاں سن دیا او رو پیندیاں او تم مسلمان ہو کے قرآن پڑھنے تے تیرے دل تے اثر کوئی نہیں مسلمان ہو کے قرآن سننے تے تیرے دل تے اثر کیوں نہیں دل کیوں پتھر بن گئے وجہ صرف اسا اپنے بچے نو کا سکول اندر پہلے دن بھیجیا اور انگریزی دی کتاب استاد نے پڑھائی بغیر ترجمے دے نہ پڑھائی انگلش دی کتاب پڑھائی سمجھا کے پڑھائی آئے افسوس ہے ساڑیاں مسجد اندر ساڑے مدرسے اندر بچہ 3 سال لگا کے حافظ قرآن تے بن گیا لیکن ترجمہ نہ پڑھا سکیا استاد حافظ قرآن تے بچہ بن گیا لیکن قرآن دا ترجمہ نہ پڑھایا اور 20 سال تک مسجد دا نمازی رہا 50 سال تک مسجد دا نمازی رہا لیکن اللہ اکبر تو نماز دا سلام پھیرن تک اسی نماز دا ترجمہ نہ جان سکے نماز دا مفہوم نہ سمجھ سکے ایک ہوتے وجہ ہے بندہ قیام اندر اندہ دل کاروبار اندر بندہ رکوع اندر اندہ دل دماغ اندی تجارت اندر بندہ سجدے مسجد میں سجدے وچ بیا ہے اندہ دل دماغ اندے دفتر تے لگئے وجہ کی ہے قرآن تے نہیں پڑھیا وجہ کی ہے نماز پڑھ رہے لیکن نماز دے ترجمے دا پتہ کوئی نہیں میں کن دے سامنے ہاتھ بن کے کھلوتا میں کن دے سامنے رکوع کر رہا کس واسطے کر رہا میں کن دے سامنے سجدہ ریز ہاں کن دے اگے سجدہ کر رہا پردہ دے بھی آئے سبحانک اللہم و بحمدک اللہم اغفر لی اللہم اغفر لی اگر اندہ ترجمہ جان جاندہ تے تڑف کیوں نہ جاندہ سجدے اندر انہوں پتہ ہوندہ میں کیڑے مالک دے کولو اپنے داتا کولو اپنے شہنشاہ کولو اپنے پیدا کرنے والے رب اگے ڈگیا پیا میں ان دے اگے پیشانی سٹی ہے گناہ میرے سامنے نے معاف کرنے والا میرا رب ہے میری تنہائی دے گناہ او بھی رب نے معاف کر
کرنے, میرے ظاہری گناہ وہ بھی رب نے معاف کرنے, میرے چھپ کے کیتے گناہ وہ بھی رب نے معاف کرنے نے. وہ جدوں پتہ ہی نہیں دعا دا مطلب کی ہے تے ان دی اکھ وچوں آنسو کیویں نکلے, ان دے سینے دے وچوں سسکیاں دیاں آوازاں کیویں سنائی دے. آئے میرے بھائی, قرآن نو پڑھ تے پھر لذت آئے گی. ترجمے نالے نو پڑھنا شروع کر دے, ادھر پڑھدا جائے گا ادھر ایمان وددا جائے گا. ترجمے نال جان کے قرآن دی تلاوت کردا جائے گا, اللہ تیرے دل نو چین تے سکون عطا کردا جائے گا. پڑھیا کرتے قرآن نو سمجھ کے پڑھیا کر. آئے قرآن تے آج بھی ہوئی ہے میری ماں تے میری بہنوں. پہلی بات ہے کہ رمضان تو علاوہ بیبیاں قرآن پڑھ دیا ہی نہیں الا ماشاءاللہ. کئی کار ایسے رمضان آمدہ تے قرآن تو غلاف اتر جاندہ. رمضان چلا گیا قرآن تے ریشمیل غلاف پا کے انہوں اچھی جگہ تے رکھ دیتا. اوہ ظالمہ, اپنے پتر دا بھی منہ ہر روز کئی مرتبہ ویکھ لینا ہے. او میری ماں میری یہ بہن ہے, اپنی بیٹی دا چہرہ کئی مرتبہ روز ویکھ لینی ہے. آئے تیری نصیب اندر تیرے قسمت دے اندر صرف قرآن دا دیدار ہی نہ ہویا, قرآن نو ویکھنا تو پسند نہ کیتا, اپنا فرنیچر ہر روز وینی ہے تے چاڑنی ہے. قرآن نو تو سال دے اندر کدی چاڑنا بھی پسند نہ کیتا, قرآن تو مٹی کٹا اتارنا بھی کدی پسند نہ کیتا. شاید تو قرآن تو مٹی کٹا اتار دیا تیرے دل وچ قرآن دی تلاوت دا شوق پیدا ہو جاندا, تو رب دے قرآن تو کھول دی پھر تینوں رون کیویں آوے, تیرا دل کیویں قرآن نرم کرے. قرآن امی عائشہ پڑھ دی تے رو پیندی, قرآن میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ پڑھ دیاں اکھاں وچوں آنسو نکل جاندے. او لوگوں فرق کروے وے, او نہ قرآن نو سمجھ کے پڑھیا, اسی قرآن نو سمجھ کے نہیں پڑھیا. قرآن ایک ہوئی ہے بندہ بہ کے آجی تلاوت کرے. اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ. اے قرآن دیاں آیتاں پڑھ دے امدہ ترجمہ دے ذہن میں جا رہے ہیں, انہوں اپنی موت بھی یاد آئے گی تے اپنا مویا باپ بھی یاد آ جائے گا. موت والی آیتاں پڑھ دے اپنی موت بھی یاد آئے گی, ماں دی قبر بھی یاد آئے گی, ماں دی موت بھی یاد آئے گی. موت دی آیتاں قرآن دیاں پڑھیاں اپنی موت یاد آئے. جڑے بیٹے دے سامنے باپ دا جنازہ اٹھے ہے باپ دی موت بھی یاد آ جائے, ماں دی موت بھی یاد آ جائے, ماں جمے بھائی دی موت یاد آ جائے, رشتے داروں دی موت یاد آ جائے, استادہ دی موت یاد آ جائے, استاد پڑھدہ شاگردہ دی موت یاد آ جائے, پیر پڑھدہ تے مریدہ دی موت یاد آ جائے, مرید پڑھدہ تے موئے پیر دی موت یاد آ جائے. او قرآن تے ہلا دین والی کلام ہے. بندہ پڑھدہ القاریہ تم القاریہ الہاکم التکاثر الہاکم التکاثر حتی
زرت مل مقابر، زرت مل مقابر، حتیٰ کہ قبرہ وچ ہی جانا جے بندہ پڑھدا ہے، بندے نو اپنی قبر دا نقشہ زندگی وچ سامنے آ جاندا ہے، بندہ قرآن دی آیت پڑھدا ہے حتیٰ زرت مل مقابر، اپنے باپ دی قبر دا نقشہ آ گیا، حتیٰ زرت مل مقابر، ماں دی قبر دا نقشہ ذہن وچ آ گیا، جدو حتیٰ زرت مل مقابر پڑھیا قبر دا نقشہ ذہن وچ آیا، کیوں نہیں روے گا، کیوں نہیں دل نرم ہوئے گا؟ قرآن پڑھیا سمجھ کے القاریہ ملقاریہ وما ادراک ملقاریہ یوم یکون الناس کالفراش المبثوث وتکون الجبال کالعہن المنفوش اذا زلزلت الارض زلزالها اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها، اور زلزلے اج بھی آندے نے، زلزلہ آندا ہے توبہ توبہ کر دے مکان وچوں نکل جانے ہاں، زلزلے اج بھی آندے نے توبہ توبہ کر دے دکاناں تو باہر نکلنے ہاں، توبہ توبہ کر دے گھراں وچوں نکل کے لین تے چلے جانے ہاں، زلزلہ اج بھی آندا ہے توبہ کر کے پارک وچ آ گیا ہے، آیا بد نصیبہ قسمت سو گئی ہے، زلزلہ آیا تے ڈر کے مسجد وچ آنا چاہیے، اندھیری چل دی طوفان آندا، بارش بس دی، چن گرہن لگدا، سورج گرہن لگدا، میرا نبی مسجد وچ آ کے نماز شروع کر لیندا، اسی زلزلہ تے وینے آ مسجد وچ پھر بھی نہیں آندے، زلزلہ رک گیا، زمین ٹھہر گئی، ساڈے دل دی کیفیت بدل گئی، رب کون تے اسی کون، او میاں سمجھیا نہیں، پھر دل کیویں نرم ہوئے، پھر اکھاں وچوں آنسو کیویں نکلے جدو زلزلہ آندا ہے یا قرآن دیاں آیتاں پڑھدا ہے، فرمایا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها، قیامت دا نقشہ رب دا قرآن تے سورہ زلزلہ اے بیان پہ کر دیئے، او زمین تے زلزلہ آئے گا، اللہ کنا کو زلزلہ آئے گا، فرمایا زمین پھٹ جائے گی، اللہ کنا زلزلہ آئے گا، فرمایا پہاڑ ریزہ ریزہ ہو جان گے، اللہ قیامت دا زلزلہ کنا کو زلزلہ ہوئے گا، فرمایا لوگوں آسمان پھٹ جائے گا، آسمان دے ستارے بے نور ہو کے چڑھنے شروع ہو جان گے، بڑے پہاڑ سخت نے، قیامت نو زلزلہ آئے گا، روئیں دی طرح اٹھ دے نظر آ جان گے، ان بندہ غور کر کے قرآن دی سورت پڑھ دے کہ میں دل نرم قرآن نہ کرے، قرآن پڑھ دے یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونہا یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملہا وتری الناس سکارا وما هم بسکارا ولکن عذاب اللہ شدید۔ رب العالمین نے فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم، اور لوگوں میرے کو لو ڈر جاؤ، اللہ قرآن اندر کدرے انسانانو خطاب کر کے کدرے کل کائنات دے انسانانو مخاطب ہے، کدرے ایمان والیانو رب مخاطب ہو کے فرما رہا میرے کو لو ڈر جاؤ، ایتے کل کائنات دے انسانانو رب کہہ رہے ہیں، مسلمانانو بھی کہہ رہے ہیں،
رب کافرانو کہہ رہے ہیں، پاکستانیانو کہہ رہے ہیں، مشرق والے ہمنو، مغرب والے ہمنو، شمال والے ہمنو، جنوب والے ہمنو، اللہ قادے تو ڈرا رہے ہیں۔ فرمایا ان زلزلہ تساعت شیء عظیم، او قیامت دا زلزلہ، ڈر جاؤ ڈر جاؤ، دودھ وچ پانی پان والے ہو رب کو لو ڈر جاؤ، مرچاں وچ پھک پا کے بیچن والے ہو رب کو لو ڈر جاؤ، کٹ تولن والے ہو روزہ رکھ کے ظلم کرن والے ہو رب کو لو ڈر جا، کٹ ماپن والے ہو رب کو لو ڈر جا، پیسے صحیح قیمت لے کے او میاں پھل گندا تے کیڑیاں والا دین والے ہو رب کو لو ڈر جا۔ رات دی تنہائی اندر لوگاں دیاں بیٹیاں تے غلط موبائل ملا کے فون کرن والے رب کو لو ڈر جا، چوری کرن والے رب کو لو ڈر جا، ڈاکے مارن والے رب کو لو ڈر جا، بدکاری کرن والے رب کو لو ڈر جا، جھوٹ بولن والے رب کو لو ڈر جا، اور چگلی کرن والے رب کو لو ڈر جا، غیبت کرن والے رب کو لو ڈر جا، سود کھان والے رب کو لو ڈر جا، حلال دے لقمے تو دور رہ کے حرام دے نال اپنا پیٹ پالن والے انسانہ رب تینو کہہ رہے ہیں میرے کو لو ڈر جا۔ کیوں نہیں ڈرتا؟ قرآن دہائی دے رہے ہیں رب کو لو ڈر جاؤ اور قیامت دے زلزلے کو لو ڈر جا۔ اللہ کتنا بڑا زلزلہ، اے تے دلیر ہو گئے۔ فرمایا لوگوں قیامت دا زلزلہ بہت بڑا، اللہ کتنا فرمایا دودھ پلان والیاں ماما اپنے دودھ پیندے بچے نو بھول جان گیاں، ماں سب کچھ گوارا کر لے گی، گڈی تو چھال مارنی اولاد دی وجہ نال ماں گوارا کر دی ہے، لیکن بیٹے نو گڈی تو سٹنا گوارا نہیں کر دی، ماں بھکھی رہ جائے گی اپنی اولاد واسطے، اپنی اولاد نو ہمت طاقت دے ہوندیا بھکھیا نہیں رہ دیں گی، سب کچھ گوارا سب کچھ قربان والدین اپنی اولاد تے کرے گا۔ لیکن لوگوں او قیامت دا زلزلہ کتنا بڑا زلزلہ زندہ خوف کر دیتا، قیامت دا زلزلہ کتنا بڑا زلزلہ زندہ کدے اپنے دل وچ ڈر نہیں لے آمدا، کدی خیال نہیں لے آمدا۔ فرمایا اتنا بڑا زلزلہ دودھ پلان والیاں ماما اپنے دودھ پیندے بچیاں نے اس دن بھول جان گیا۔ اتنا بڑا زلزلہ حاملہ دے عمل گر جان گے، لوگ جانور وحشی جانور آپس دے اندر ملے ہون گے، اور جنہ جانورہ تو درندیاں تو لوگ ڈر دینے اس دن انہاں دے ویچی پھر جان گے، جیڑے جانور انسانہ تو ڈر رہنے او انسانہ ویچ خلط ملت نے، اوے اس دن اس طرح دا عالم ہوئے گا، نظر ہم جائے گا جویں نہ لوگاں نشہ کیتا ہے لیکن نشہ نہیں کیتا ہوئے گا، اس دن دا غضب ہی نہ ہوئے گا اور لاکی نہیں ہوئے گی کہ کوئی کسے دی بات پوچھن واسطے تیار نہیں ہوئے گا۔ ایمان نہ ذرا جواب دینا، قرآن دیاں اے چند ہیتا اے سورہ پڑھ گئے، اے سورت نو پڑھ داتے غور کر دے، نقشہ قیامت دا زلزلہ دا ہے تے دل قرآن نرم نہ کرے اور تینو قرآن روان تے مجبور نہ کرے۔ رب دا قرآن کی آمد ہے، اللہ فرماندے یا ایوہ الذین آمنوا قوا انفسکم، یا ایوہ الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا۔ اور لوگوں اللہ کو لو ایمان والے ہو، آپ بھی بچ جاؤ، اپنے اہل و عیالوں اور نمازیوں حاجیوں آپ نماز پڑھ دے ہو، اپنے گھر والیوں بھی دعوت دیا کرو، اور آپ نماز پڑھ دے ہو اپنی اولادوں بھی دعوت دیا کرو۔ اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا، او ایمان والے ہو، قوا انفسکم،
انفسکم واہلیکم نارا، آپ بھی بچ جاؤ، اپنے اہل و عیال نو بھی بچا لو۔ اللہ قادے تو بچا لئیے، فرمایا جہنم دی اگ کو لو بچا لو، اور سانو تے فکر ہی کوئی نہیں۔ جہنم دا نام سن کے صحابہ تڑپ جاندے، میری او ماں تے میری او پہنو، تو انو تے فکر ہی کوئی نہیں۔ جہنم دا خیال امی عائشہ دے دل وے جاندہ، آنسو گرا لیندیاں جہنم دا خیال پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ دے دل وے جاندہ، پیغمبر دی بیٹی جنہوں نبی نے جنت دی بشارت ہی نہیں دیتی، بلکہ فرمایا میری بیٹی فاطمہ قیامت والے دل تو جنتی عورتاں دی سردار ہوئے گی، اور سرداریاں پان والی جنت دا جہنم دا خیال آئے تے رو پوے، میں تے تو فکر ہی نہیں کر دے۔ قرآن پڑھیا کر، فرماندے نے سیونی دوزخ پہ آ پتھر جلاوندہ، سیونی دوزخ پہ آ پتھر جلاوندہ، شور پہاڑ وانگوں شور مچاوندہ، ویکھ کے نبیاں داوی جیجے کو براوندہ، ہوئیے دیوانی خلقت عقل گوائیا، وچ میدان دوزخ آن کھلو گیا، سب نام دا جی وچ مٹھی دے ہو گیا، مان تن ٹوٹا سب طاقتاں کھو گیا، آپ بھول گئے نے سجن خلقت دس دی پرائی، آئے پینانو چھڑ دیتا اینا سکیاں پراوان نے یاد نہ کیتا یار، دوست اشناوان نے سٹ دیتا روم دائی بچہ، سٹ دیتا روم دائی بچہ، جم دی اماوان نے پتر نو یاد نائی، آج کدھر گئی مائی، کوئی نہیں جیوارو بندا جند نمانی دا، لگیے تے کوٹ ملدا نہیں پانی دا، دور ایک حوض دس دا سونے نبی حقانی دا، پر پتہ نہیں ساکی کوثر آج قیمت کی لائی، چٹی آسمانو احمد سرور نو آئی، جتے قرآن ساڑی روحانی طور دے میاں قرآن سانو سمجھا رہے ہیں، روحانی طور دے جتے اللہ دا قرآن ساڑا علاج کر رہے ہیں، اوتھے رب دا قرآن جسمانی بیماریاں دا بھی علاج کر رہے ہیں۔ کیوں اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ، فرمایا قرآن میں مومنہ واسطے شفا بھی بنایا ہے، قرآن میں رحمت بھی بنایا ہے۔ میرے نبی دے صحابی حضرت ابو سعید خضری رضی اللہ تعالیٰ نو فرماندے نے، نبی پاک نے ایک قافلہ بھیجیا، ایک جگہ تے پہنچیا نا، اوتھے نبی دے صحابہ اس قافلے والے اوتھوں دے بستی ڈیرے والے انو کہہ لگے، یار اسی مسافر اسی مہمانا تے ساڑی مہمان نوازی کیتی جائے، وہ نہ مہمان نوازی نہ کیتی، صحابہ نو کھان واسطے نہ دیتا، رب دا کرنا ایسا ہویا، اس بستی دا سردار اتھوں دا جیڑا چودھری ہے انہوں موزی جانور لڑ گیا، زہر والا موزی جانور لڑ گیا، انہاں سارے علاج کروائے، حکیم علاج کر رہے دعائیاں دے رہے پر فرق نہیں آ رہا، درد مک نہیں رہا، زہر
मुकदा नहीं पिया। आपस में आंदे ने ओ जेड़े दरवेश आए सर उन्हां कोल पता करो कोई दम दरूद करने वाला होए, उन्हां कोल पता करो शायद कोई इलाज कर दे। कबीले दे लोग आए मेरे नबी ते सहाबा कोल आंदे ने यार तुहाडे विचों कोई इलाज करने वाला होवे, तुहाडे विचों कोई दम करने वाला होए। साडे सरदार नो सप लड़ गया, साडे सरदार नो मूजी जानवर डंग गया, बड़े इलाज कीते पर आराम नहीं आया। आए मैं सदके जावा नबी दा सहाबी बोलदा आंदा इलाज करांगे, दम करांगा, रब शिफा दे देवेगा। यकीन पूरा है रब दे कुरान होते। क्यों यकीन? रब दा कुरान है, पैगंबर दा फरमान है। नबी ने फरमाया लोगों कुरान शिफा है, नबी ने फरमाया और लोगों सूरह फातिहा शिफा है, सूरह फातिहा शिफा है। नबी दा सहाबी आंदा दम करांगा अल्लाह शिफा दे देवेगा पर शर्त एवे एवें दम नहीं करना, तुसा सानू खाना नहीं खिलाया एवें दम नहीं करना। बकरियां लवांगे, बकरियां तय हो जांदियां ने। आए मैं सदके जावा नबी दा सहाबी आया दम करन लग पिया, कोई मंत्र नहीं पढ़िया। नबी दा सहाबी दम की करदा है, कोई चिल्ला नहीं कढ़िया। नबी दा सहाबी उल्टा लेट के पानी विच खलो के दम करन वास्ते चिल्ला नहीं कढ़िया। नबी दा सहाबी रातां नू जाग के चिल्ले कट के दम नहीं कीता। हाँ हाँ ईमान वाला है, तकवे वाले ने, तौहीद वाले ने, इस्लाम वाले ने, दीन वाले ने, 5 वक्त दे नमाजी, तहज्जुद गुजार ने, सौमो सलात दे पाबंद, मुहम्मद दा चेहरा तकन वाले, नबी दे मुखड़े दी जियारत करने वाले। सहाबी आया कोल बै जांदा है कि पढ़दे ने बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर्रहीम मालिक यौमिद्दीन इय्याक नअबुदु व इय्याक नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलज़्ज़ालिमीन। सूरह फातिहा सहाबी पढ़दा जांदा, नाल नाल फूका मारी जांदा, थोड़ी थोड़ी अपने मुंह में थुक जमा करके वो मरीज ते सुटदे जांदे ने। सूरह फातिहा पढ़ के सहाबी दम करदा, अल्लाह ने शिफा अता कर दी है। इधर दम मुकिया, उधरों बंदा बीमारी विचों इंज आजाद हो गया जिवें कोई रस्सियां नाल बंदा बन्निया होए, ओदियां रस्सियां नूं खोल दिता जांदा है, ओ बंदा आजाद हो जांदा है। इंजी कुरान दी सूरह फातिहा, ओ कुरान पढ़ते सही बीमारा, ओ तू ते पीरा दे दरवाजे ते धक्के खांदा फिरना इलाज करवान वास्ते। जिन्हां दे अपने इलाज करवान वाले ओ तुसी उन्हां कोल जाके तुहाडी भी सोच ते अफसोस है। आए कुरान पढ़, बाप ते बेटा बीमार, कुरान सूरह फातिहा पढ़ के दम कर। बकरियां दे दितियां, सहाबा ने चलो भाई तकसीम करिए, बकरियां मिल गई ने। आए सहाबा दी सोच, फरमाया ना ना ना, नबी पाक को पूछांगे ये बकरियां जायज होइयां फिर खा लवांगे, जायज ना होइयां फिर नहीं इस्तेमाल करांगे। मदीने वापस आए, वाकया सुनाया, नबी पाक ने फरमाया और परवाने की पढ़ के दम कीता। अल्लाह दे नबी सूरह फातिहा पढ़ के दम कीता। फरमाया फिर ते कुरान शिफा है, तू सूरह फातिहा पढ़ के दम कीता। जो बकरियां तुसा मिलिया तुहानू मिल गईयां, तुसा लिया ए हलाल ने और ए जाके तकसीम कर लो ते नाल दिल
जोई वास्ते आका फरमाते ने इन्हां बकरियां विच हिस्सा फिर मेरा भी है वे। और दम ते मेरे कोलों ही सीखिया। और मक्की मस्जिद दे मुक्तदियो बुढ़े हो गए पुठवी पिछे नमाजा पढ़ते पढ़ते कोई परवाह नहीं करता। और नबी ने की फरमाया दम ते मेरे कोलों ही सीखिया जे इहदे विच हिस्सा ते मेरा भी है। नाल आका मुस्करा पे आका मुस्करा पे। और लोगों फिर मैं क्यों ना कहा छड़ पीरानो छड़ मलवानिया दे दमानो तू सूरह फातिहा पढ़िया कर तैनू कुरान नहीं आंदा। और बेनमाज पीर तैनू दम करे तू आना शफा मिल गई। जानी पीर तैनू दम करे तू आना शफा मिल गई। बदकार पीर तैनू दम करे तू आना शफा मिल गई। शराबी पीर तैनू दम करे तू आना शफा मिल गई। असल गल वे तेरा शराबी ते इत्काद हो गया तेरा जानी ते इत्कार हो गया तेरा बदकार ते इत्काद हो गया। काश को रब दे कुरान उत्ते यकीन कर लेंदा। और जिंदे सीने उत्ते एक कुरान उतरिया है उस मुहम्मद पाक दी ज़बान ते यकीन कर लेंदा। रब ने रब दे रसूल ने सूरह फातिहा नू की आख्या बोलो की किया शिफा किया। जेड़ा जिस बीमारी अंदर है खुदा दी कसमे ओ सूरह फातिहा पढ़ के दम शुरू कर दे मेरा मालिक उन्हें शिफा अता करेगा। और हाजत वास्ते 2 रकता पढ़ है उन्होंने हाजत है अल्लाह कोलो सेहत मंगन दी बीमारी दूर करान दी। 2 रकता पढ़े बैठे पूरी आजजी ये दुआ भी है सूरह फातिहा जिते शिफा है इते दुआ भी है। आजजी नाल मालिक अगे हाथ उठा ले सूरह फातिहा नू पढ़ी जाए ए जेम नाल। अल्लाह सारे डॉक्टरों तो मायूस हो गया नहीं पे बस पलदा मेरे अल्लाह बीमारी तू कटन वाला है अल्लाह शिफावा देन वाला तू है। पढ़ना तू शुरू कर दे इंशाअल्लाह मालिक दी तौफीक दे नाल सूरह फातिहा पढ़ के दम करता जाएगा मेरा रब तेनू शिफावा अता कर देवेगा। कुरान रब ने शिफा बनाया है। माँ जी आयशा सिद्दीका रजी अल्लाह तआला अन्हा फरमादिया ने अल्लाह दे पाक पैगंबर जदों बीमार हुंदे और नबी तो वध के ईमान नाल दसो को पीर हो सकदा है ओए अरे वगैरे एवें ही नथू खैरे पीर बनाई फिरदे हो जिन्हां ने कदी नमाज भी नहीं चक के वेखी उन्हां कोल असीं जना के हाजतां पूरियां। अगले दिन ना मैनू एक बंदा मिलिया ते है भी माशाअल्लाह मौलवी साहब। मैं आखिया जी पुत्र मिल गया पीर साहब कोलों इन्नी देर जी साल हो गया पीर साहब दे दीवारे जा रहा पर अजे पुत्र मिलिया। ते मैं क्या पीर दी जनानी अपनी नू पुत्र नहीं होया वो अपनी बेगम नू पुत्र नहीं दे सकिया ते तैनू साल बाद साल विच नहीं दिता ते साल बाद भी मिल सकदा। पुत्र तो नहीं मिलेगा तो और कोई शह भावे मिल जाए है पुत्र नहीं मिलना। पुत्र देना है तो किन्ने बोलो और पुत्र देना है तो किन्ने किसे पीर को दी फैक्ट्री नहीं औलाद दी फैक्ट्री न किसे वहाबी दे पीर कोल है औलाद दा कारखाना न किसे देवबंदी पीर कोल है औलाद दा कारखाना न किसे बरेलवी मौलवी कोल है। औलाद अगर दे सकता है अर्श वाला रब दे सकता है जिन्नू रब देवे ओनू कोई रोक नहीं सकता। जिंदी औलाद रब बंद कर दे मैनू उस पैदा करने वाले रब दी कसम है सारी दुनिया दे मुल्ला मलवाने सारी दुनिया दे पीर कट्टे हो जा रब देना ना चाहे पीर मिल के ओनू कानी कुड़ी भी दे सकते नहीं दे सकते। जदों दे नहीं सकते क्यों वक्त जाया करना
ہے لوگاں دے در تے آ مالک دے دروازے تے رب کولو شفا منگ رب تے آپ آوازہ دیندہ ہے رات نو رب ہاتھ پھیلاندہ ہے آ بیمارا تو شفا منگ میں تینوں شفا دیوا رات نو رب آندہ ہے او بیمارا میرا ہاتھ پھیلے ہے تو شفا منگ میں تینوں شفا عطا کر دیوا اس واسطے جیڑا بیمار ہے جس بیماری اندر مبتلا ہے سورہ فاتحہ قرآن دی سورت میرے نبی نے فرمایا اے شفا ہے اینو شفا دی نیت نال دم دی نیت نال پڑھ جو جو پڑھتا جائیں گا اللہ تیریاں بیماریاں ختم کر دے گا نبی پاک علیہ السلام نے فرمایا لوگوں جیڑا بندہ اپنے گھر سورہ بقرہ فرمایا اپنے گھرانوں قبرستان نہ بناؤ کی نہ بناؤ بولو کی نہ بناؤ قبرستان نہ بناؤ نال فرمایا اپنے گھر وچ سورہ بقرہ پڑھیا کرو کی پڑھیا کرو سورہ بقرہ دی تلاوت کرو فرمایا جتے سورہ بقرہ دی تلاوت ہوئے اوتے شیطان ٹھہر سکدا شیطان نٹ جائے گا اوتے شیطان ہن دسو ایمان نہ دسو نبی دی زبان سچی ہے یا دم کرن والے مولوی دی زبان سچی ہے مولوی تینوں آکھے بھی آ کچھ پڑھ لے تے تینوں بڑا یقین ہو جاندہ ہے تے اللہ دے نبی کہن بھی تو سورہ بقرہ پڑھ تیرے گھر شیطان جن ٹھہر سکے گا اور زمانہ بدل جائے پٹویتا یقین ہے موت تے آ سکتی ہے قیامت تے آ سکتی ہے زمین تے پھٹ سکتی ہے آسمان تے ختم ہو سکتا ہے سب کچھ ہو سکتا ہے لیکن جو نبی نے فرمایا وہ غلط ہو سکتا نہیں ہو سکتا یقین کر رب دے قرآن تے یقین کر محمد پاک دی زبان تے اگر ساری سورہ بقرہ نہیں پڑھدا آیا میراج دا تحفہ ہی رب دا قبول کر لے اور پاپیو اسا پسند کیتے پٹاکے میراج جی پٹاکے چلا لو اور جیڑا تحفہ دیتا ہے او کیوں نہیں قبول کردا اور سورہ بقرہ دیاں آخری دو آیتاں رب نے ساڑے سونے دیتی امت واسطے تحفہ دے کے بھیجی آلے اے دو آیتاں کی نے تحفہ نے نبی پاک نے نہ دے متعلق فرمایا جیڑا بندہ 3 راتاں اپنے گھر سورہ بقرہ دیاں 2 آیتاں پڑھ لیندہ ہوں دے گھر شیطان جن ڈیرا لا سکدا لے تو روز دم کروائی جا اوندا پھیرا پھر بھی پیندہ رہے گا تے جے تو آپ پڑھنیاں ہر روز شروع کریں گا انشاءاللہ ڈیرا روے گا شیطان دا جنہ دا ڈیرا نہیں روے گا اور نبی دے کہہ رہے ہیں سورہ بقرہ دیاں آخری 2 آیتاں پر جن ڈیرا چک جان گے جن ڈیرا تے کملیا تو پڑھ دا نہیں جنہ دا ڈیرا چکانو تے تیرا اپنا دل ہی نہیں کردہ تو انہیں جنہ دا کی چکانا ہے میں مولوی دا ڈیرا ہی پکا لا لوا یا مولوی دا ڈیرا پیر دا ہی کر پکا تیرا دل ہی نہیں کردہ کہ شیطان جنہ دا ڈیرا میرے گھر وچوں نکل جائے تے مولوی دا بھی دل نہیں کردہ انہوں کوئی پیر پہنتی ہے انہوں کہتا سیاپ ہے جے پہلے دن جنہ نو آکھے بھی جاؤ نکل جاؤ تو اگون دے پانڈے وے تو سا کھے پانی ہے جے بار بار جاؤ گے تے پھر ہی تو انہوں آکھے گا نا آج ایک فوج نکلی ہے تے آج ایک باقی ہے وہ ایک نو سار دیتا ایڈا ہی کرنی والا جنہ نو ہی ساری چھاندہ ہے آندہ ایک فوج نو ساڑے اگو ہو رہا گئی ہے وہ دجی نو ساڑے ان دی بلادری دا تیجا آگیا نہ وہ سڑن تے نہ جان چھٹے نہ وہ سڑن تے نہ تو ہی میری جان چھٹے اور آؤ اللہ دے قرآن دل چھڑ جائیے قرآن پڑھ کے ذرا مزہ تے ویکھ لے نبی دی زبان تے یقین کر کے تے ویکھ اللہ فرماندے نے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کلن آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقال
कालू समेना व अताना गुफरानक रब्बना व इलैकल वसीर ला युकल्लिफुल्लाहु नफ्सन इल्ला वुसअहा लहा मा कसबत व अलैहा मक्तसबत रब्बना ला तुआखिज़ना रब उत्ते वे रब थल्ले नहीं रब्बना ला तुआखिज़ना रब्बना ला तुआखिज़ना ये पढ़दा दोवें आयता मेरे आका ने फरमाया जेड़ा 3 दिन 2 आयता पढ़दा है अल्लाह उनदे घर विच शैतान जिन दा डेरा रहन देवेगा। अज तो तहैया कर लो हर रोज ये दोवें आयता पढ़ांगे। मां जी ऐशा फरमादियां ने अल्लाह दे नबी जदों बीमार हुंदे पता लग्या नबी मुश्किल कुशा नहीं जे मुश्किल कुशा हुंदा ते नबी बीमार ना हुंदा। रब मुश्किल कुशा रब बीमार नहीं हुंदा। रब मुश्किल कुशा रब दी बीवी कोई नहीं रब मुश्किल कुशा रब दी औलाद धी पुत कोई नहीं रब मुश्किल कुशा रब खान दा मुहताज नहीं लोगां नूं खवांदा रब मुश्किल कुशा रब पीन दा मुहताज नहीं कायनात नूं पहना पिला रहा है। नबी बीमार हो जांदे अल्लाह बीमार करके कायनात दे लोगां नूं दसना चाहंदा है लोगो नबी मेरा बंदा जे नबी रब दा बंदा ते रब दा रसूल है। मां जी फरमादियां जदों आका कदे बीमार हो जांदे ते आप कुरान दियां आखिरी 3 सूरतां पढ़ के या 2 सूरतां कुल आऊज़ु बिरब्बिल फलक कुल आऊज़ु बिरब्बिन नास पढ़ के अपने आप नूं दम कर लिया कर दे। मां जी फरमादियां ने जदों आप दी आखिरी बीमारी आई शिद्दत दी बीमारी इख्तियार कर गई उन मां जी ऐशा फरमादियां ने मैं पढ़नी पईयां कुल आऊज़ु बिरब्बिल फलक कुल आऊज़ु बिरब्बिन नास। अम्मी ऐशा मेरे नबी नूं दम करन लगिया ने वना दिया ने मैं सूरतां पढ़ के ना अल्लाह दे नबी दा हाथ लैके उन्हां दे बरकत वास्ते जिस्म ते फेर देनी आ। पता लगिया बंदा आप सूरतां पढ़ के दम करे फिर भी ठीक है दूजे कोलों दम करवा ले फिर भी ठीक है। ओ बीमारा तैनू पीड़ पैंदी है नबी बीमार होवे आ सूरतां पढ़ के रब कोलों मदद तलब करे रब कोलों शिफा मंगे मैं ते तू क्यों नहीं पढ़दे पढ़िया कर कुरान नाल जुड़ जा कुरान दियां सूरतां आखिरी याद कर इन्हां नूं पढ़ दम कर। मेरे नबी ते जदों यहूदी ने मियां दा जादू दा टूणा असर कर गया जादू कीता नबी दे उत्ते मेरे नबी ते असर होन लग पिया रब ने अपने नबी नूं वही दे जरिए दसिया। इस वास्ते मैं आना ओ लोगो जेड़ा कोई मौलवी दम करन वाला कोई पीर फकीर आंदा है तेनू जादू दा असर है तेनू जनाब फलाए उहदे कोल केड़ी चीज है जिंदी वजह नाल ओनू पता है ते तेरे घर दे फलाने कोने विच तवीज न पिया झूठ बोलदा है मियां बकवास करदा है नबी नू नहीं पता लगिया मेरे ते किसे ने जादू कीता है। ओ कायनात दे नबी तो वध के इलम वाला केड़ा हो सकदा है कोई मौलवी नहीं हो सकदा कोई पीर नहीं हो सकदा नबी तो वध इलम विच कोई नहीं हो सकदा। पर नबी पाक दे यहूदी ने जादू कीता मेरे नबी नू पता नहीं लगिया रब ने जबरील दे जरिए नबी नू वही दे जरिए दसिया फलां कुएं दे अंदर सोनिया तुहाडे ते जादू तुहाडे सिर दे वाल कंगी दे अंदर पा के उन्हां नू बंद करके ओनू वट जा गंदा दे के पत्थर दे थल्ले कुएं दे विच रखे गए उथों जाके कड्डो हजरत अली नू भेजिया ओ वाल कट के ले आंदे फरमाते ने ओ कुएं दा पानी मियां मेहंदी दी तरह रंगत हो जाती है जादू दी वजह नाल ओ कुएं दा पानी मेहंदी दी तरह उनदा रंग हो गया। हुण मैं सदके जावा रब दी तरफ 2 सूरतां अल्लाह ने नाज़िल फरमाइया 2 सूरतां दियां 11 आयतां ने जेड़ा नबी ते जादू होया ओनू भी 11 गिरा लगियां हुण भी जेड़ा जादू करदा है जालिम ओनू गिरा ला के जादू करदा है। रब ने 2 सूरतां नाज़िल फरमा के फरमाया मेरे महबूब पढ़दा तू जा तू पढ़दा जाएगा
جائیں گا میرے قرآن دی شان ہے میرے قرآن دی برکت ہے نبی پڑھدا جاندا ہے گرا کھل دیا جاندیاں نے ادھر دو سورتاں میرے نبی نے تلاوت کی دیاں ادھر جادو دیاں 11 گرا کھل جاندیاں نے میرے نبی تو جادو دا سارا اثر ختم ہو گیا اور لوگوں صرف نبی دی ذات واسطے قرآن نہیں کل کائنات واسطے امت واسطے قرآن ہے اج بھی جنوں خطرہ ہے میرے تے جادو ہے جن دے دل وچ خیال میرے تے جادو ہے مینوں نظر ہو گئی ہے مینوں فلاح ہے او آخری سورتاں کثرت نال پڑھدا جائے پڑھدا تو جائے گا میرا رب تیرے تے جادو دا اثر ختم کر دے گا ایک قرآن دا خاصہ ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ قرآن رحمت بھی ہے قرآن شفا بھی ہے صرف فرق یہ ہے اسی قرآن نال جڑ دے نہیں قرآن دی تلاوت دلوں کر کے دیکھ اللہ انشاءاللہ سکون ہی سکون رحمتاں برسائے گا اللہ عمل دی توفیق فرمائے خاتمہ اللہ ایمان تے فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین